پیر کلمہ پڑھایا تے پھر مرید دا کام ہے اس کلمے تے کام چا آدمی عمل کرنا انہوں دا وظیفہ کرنا ورد کرنا انہوں پکانا تے پکدا ادو ہے جدوں اے سمندر وچ ہو گئی جس طرح حضرت غازی شہنشاہ بابا بھولے شاہ پیر نے اپنے رب نوں منایا کھ نہ رہن تے پھر کھ رہندے نے حضرت سلطان عارفین فرماندے نے میرے دوستو سکول کنڈا کھاتا پو اپنے دے نے ہر فنکار دی اپو اپنی ادا ہے سرکار کا دربار پہ جا کے کلام پڑھی ہے صاحبزادیاں دے کول سرکار دے پوتریاں دے کول